اور مالک کبریا فرماتے نے اللہ اکبر کبیرہ وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اور صبح و شام اللہ پاک دیاں پاکیاں بیان کریا کرو، صبح و شام اللہ دیاں تسبیحاں بیان کریا کرو، اللہ دا ذکر بیان کریا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ جب تک انسان اللہ دی یاد مصروف رہندا ہے ایدا دل شیطان دے غلبے تو آزاد رہندا ہے، اور لوگوں جڑے دل اللہ دی یاد تو غافل ہو جاندے نے انہاں دلاں تے شیطان دا تسلط ہو جاندا ہے، انہاں دلاں تے شیطان غالب آ جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جے شیطان دے تسلط تو اپنے دل نو آزاد رکھنا چاہنے پھر اپنی زبان نو اللہ دے ذکر نال تازہ رکھے اگر تنگی ہوئے، آسانی ہوئے، سفر ہوئے، حضر ہوئے، اللہ نو یاد کر، امیری ہوئے، غریبی ہوئے، بولو امیری ہوئے، غریبی ہوئے، اللہ نو یاد کرنا ہے، اللہ نو یاد کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مالک کبریا دا قرآن اعلان کر داوے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ پاک نے فرمایا، اللہ پاک نے فرمایا میرے بندے ہو، میری بندیوں میں یاد کریا کرو، میرا ذکر کریا کرو، میں یاد کریا کرو، جی تسی میں یاد کرو گے میں عرش بری تے تانوں یاد رکھاں گا، تسی زمین تے یاد کرو گے میں عرش بری تے یاد کراں گا، تسی خاکی اندر میریاں گلاں کرو گے انہاں خاکی مخلوق اندر میریاں گلاں کرو گے میں نوری مخلوق اندر تواڈے تذکرے کراں گا۔ اللہ اللہ اللہ، تسی زمین تے مینوں یاد کرو میں عرش بری تے تانوں یاد کراں۔ فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔